آج دو ہندوستان پاکستان دی ونڈ ہوئی سی گل سن لے مڑ تینوں پتہ لگ جاوے گا بابا چشتی سکول دے خلاف کیوں بول دائے ونڈ ہو جاوے گی جنوں پاکستان ہندوستان دی ونڈ ہوئی جڑیاں مسلمانہ دیاں دھیاں آ رہیاں سن نال باپ دا سہارا بھی نہیں پھرا دا سہارا بھی نہیں آ رہیاں نے پچھوں سکھاں حملہ کیتا ہے عزت لٹن واسطے سونیاں بیبیاں بھجیاں اگے کھو پیچھے سکھ عزت لٹن واسطے اگے موت ہے پیچھے بے عزتی ہے پر یارو او حالات جنہ حالات دے اندر جگر دل جگر شیر جگر بھی پانی ہو جان یارو وڈیاں دی قوت فیصلہ جواب دے جاوے پر اینا مسلمانہ دیاں دھیاں دے دل حیا کنا سی اینا بیبیاں نے کھواں وچ چھالا مارنیاں تے گوارا کیتیاں نے پر ایک گوارا نہیں کیتا کہ ساڑے جسم نو کسے غیر دا ہاتھ لگ جاوے جا کوئی ثبوت لے کے آ کوئی کالج یونیورسٹی دی لڑکی ہوئے جنہیں جان دیتی ہوئے کہ میرے جسم نو غیر دا ہاتھ نہ لگ جاوے او تے حسن وخا کے کمائیاں کھان دیئے وہ یارا یہ جدی ماں ہوئے پتر نچن گانالا زمانے دا کمینہ بندائے جے ماں اونجدی ہوئے تے پتر بابے فرید تے غوث پاک میرا ورگا جمدہ ہے ادھر ویکھو میں ایک مثال دینا ہاں تہاڈا پتر ہووے جڑا تہاڈے پتر نو تہاڈے خلاف کرے تانوں بھیڑا لگے گا یا نہیں لگے گا تانوں وٹ چڑھے گا یا نہیں چڑھے گا پھر بابے چشتی دے خلاف کیوں بول دے ہو جدو امت نو کافر نبی تو دور کر دائے پھر بابے چشتوں نو بھی غیرت آندی ہے پتر سجدائے باپ دا ہوئے کوئی امتی سجدائے آدھے نبی دا بن کر ہوئے توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ ادھر ویکھو او یارو کدیو ویلا سی دنیا دیا یونیورسٹیاں دے اندر مسلمانہ دے علم دا شہرہ سی بادشاہ کافران دے اوے مسلمانہ دے بادشاہ سلطان صلاح الدین ایوبی دیا مثالہ دین دے سن فاروق اعظم دیا مثالہ دین دے سن پر افسوس مدنی تاجدار دا در چھڑے آئے کافرانہ لگے ایڈے ذلیل ہو گئے آج مسلمان علم دی بھیک لمن واسطے کافر دے بوئے تے جاندہ ہے آندہ ہے کافرہ ساڑھا نبی سانو علم نہیں دیکھے گیا شعور نہیں دیکھے گیا حکومت دا وال نہیں دس کے گیا اسا تو ہاڑے کول آئے ہیں سانو وال تے دسو او یارو ادھر ویکھو کتا غیر تالا ہوئے او شریکان دے بوئے تے نہیں جاندہ ہوئے
مسلمان غیرت آلا جنہ یہودیاں میرے نبی نو زہر دیتی ہوئے اے امتی ہو کے انہاں دے بوئے تے نہیں جا سکدا اگر جاوے گا کتیاں نالو بھی بھیڑا ہے کیوں کتے نو اپنے مالک دی غیرت ہے انہوں اپنے نبی دی غیرت نہیں سمجھ آ رہی ذرا ذوق نال بولو نا سبحان اللہ